اور مینوں ڈاکٹر صاحب نے حکم کیتا ہے اس بی بی دے دکھ پڑھنے جس بی بی دا بھیرا کوئی نہیں. خدا تو ہن سلامت رکھے. بڑی روحانیت مجلس آزاد. خدا ڈاکٹر صاحب اس بی بی دا صدقہ تواڈے بیٹے دے مولا درجات بلند فرمائے اور شہزاد علی اکبر دے قدمہ چالا درجہ مقام بتا. اللہ بیٹا بیٹھ جاؤ، بیٹا بیٹھ جاؤ، بیٹا بیٹھ جاؤ، بیٹا بیٹھ جاؤ. خدا آپ کو سلامت. میں کیا بابا جی اس بی بی دے دکھ پڑھا کاظمی سے. خدا گواہ ہے علی بھائی میں کچھ اور پڑھنا ہی، لیکن ڈاکٹر صاحب دے بیٹے اور ڈاکٹر صاحب دے سیدہ دے دکھاں دا حکم کیتا. میں ہنے مدینے تو آیا جدو میں روزہ رسول علیہ ویکھے خدا گواہ ہے ایک لکھ ریال دا بابا جی 2-3 دن پہلے دی گالی فنوس چل رہے. جعفری صاحب جدو میں نبی دی دھی دی قبر علیہ ویکھے اللہ اکبر. خدا تھوڑی ہائے قبول فرما، خدا تھوڑی ہائے قبول فرما. بل قبر نہیں نشان ہے. اور تسی سادات دی غریبی ویکھو، مظلومیت ویکھو، اس قبر دے نشان تے بھی شرطے کھڑے. اللہ خدا تیری ہائے قبول. 40 قبریں بنائیاں علی بن ابی طالب علیہ السلام جناب سیدہ دیاں. قاسم بھائی ڈاکٹر صاحب فرما رہے منتظر بھائی میں ہون حج کر کے آیا، میں بھی اپنی اکھاں نال ویکھے سیدہ دی قبر مبارک تے کوئی دعا بھی منگل نہیں دیندا. اللہ بابا جی 40 قبریں بنائیاں علی بن ابی طالب علیہ السلام جناب سیدہ دیاں. سرکار ساری رات بیلچہ موڈے تے رکھے، سویر ہوئی گھر آئے. علی حسین پوچھے بابا اتنی دیر لگ گئی ماں نو دفن کرن تے، ایک باری ہائے کر دنیا نو پتہ چلے کہ تو سیدہ دے دکھاں تے ہائے کر رہے ہیں. بابا اتنی دیر لگ گئی ماں نو دفن کرن تے. علی روندے روندے زمین تے بہ کے آندے نے زینب تھی میں تیری ماں دفنائی نہیں لکائی ہے. اللہ اکبر. اللہ خدا توڑی ہائے قبول فرما، خدا توڑی آوازہ تے رحم فرما، خدا توڑی آوازہ تے رحم. قاسم بھائی میں 40 تے نواب کربلا دے روزے تے سا ہائے چھپائی انکل جی میں 40 تے نواب کربلا دے روزے تے سا 40 میں حسین ابن علی دے روزے تے سا. اللہ اکبر. جب میں علی ابن ابی طالب علیہ السلام دے روزے تے باہر کھڑا ہو کے ویکھیا سامنے لکھیا ہوا ہے السلام علیکہ یا اول المظلوم. اللہ اکبر. اللہ اکبر. تو انہوں پتہ ہے جناب علی بن ابی طالب علیہ السلام اول المظلوم کیوں آکھیا جاندہ ہے؟ جناب زہرا دی وجہ تو. ایک وین کرنے کیونکہ ڈاکٹر صاحب دے بیٹے اور ڈاکٹر صاحب دا حکم ہے. ہو گئی عبادت، میری خود ہی عبادت ہو گئی. خدا گواہ ہے کوئی اکھ ایسی نہیں جڑی نہیں وس رہی. اور اے حقیقت دا روڑ ہے، اے عقیدت دا روڑ ہے. تاہی عرش ویکھو لہو رو رے آئے. ایک باری ہائے کری کیونکہ تیری ہائے ایتھے احتجاج ہے. تاہی عرش ویکھو جعفری صاحب لہو رو رے آئے مسلح تے زخیمی حدیث کسا ہے. یا حسین یا حسین خدا تیری ہائے قبول فرماوے. بی بی دا آخری ویلا بی بی فرمائی علی میری چند وسیعتیں آکھے ذرا حکم کرو کیڑی وسیعت. بی بی رو رو کے فرمینے علی کی میرے تے احسان کرلا نہ میرے جنازے دا اعلان. یا حسین
یا حسین نہ قاتل کوئی میری میت تے مسلح تے زخیمی حدیث قصہ ہے نہ قاتل کوئی میری میت تے آوے اے میرے ہاتھ ہیں میں اپنے گھر ہی کھڑا ڈاکٹر صاحب ساڑھے وڈے بھائی ہیں بزرگ ہیں خدا گواہ سنی بھائی رونا لی شکل بنا بو لیکن شیعہ دے واجب ہائے کرے جویں کو جنازہ پہ اٹھ داوے بی بی فرمائی آلی ایک ظلم میں قیامت تکلیف بھول سکتی آکے زہرہ کیڑا ظلم بی بی خون دے آسروین بی بی رو رو کے فرمینے میرا آیا کے بو سڑے دے رہنے او پترا دے دے مرے دے یا حسین میں آدھی رہی میرا کوئی نہیں پھرا مسلح تے زخیمی با مٹھو شاہ جی مولا بابے دے درجات بلندو حدیث قصہ ہے میں ہائے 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 میں آدھی رہی میرا پیو مصطفیٰ سنیا جملہ خدا انکل ریاض دے درجات بلند ہو من سنیا جملہ ہی دا اللہ اکبر چلو ایک وین کرا قدر نبی دا ڈاکٹر صاحب ایسے وین دا حکم کیتا نا تو سب اوہ کی جانن دنیا دارے کمینے انکلو بندہ بڑا امیر ہے جو سہائے نہیں کی تھی قدر نبی دا جانن وال سانگے وچ تور بھائی مدینے پالا پیا قدر نبی دا او کی جانے جنا پاکی بطول روا او چون سنا دے دے پھر دے آئے مسجد چون بی بی اٹھ دی بہدے بی بی آدھی آئے لی میری پسلیات رٹ گئی بی بی آدھی آئے لی میرا موصل شہید ہو گیا ماتم حسین